الذين هم خير الخلائق بعد الأنبياء يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم إني أسألك شهادة في سبيلك ووفاة في بلد رسولك صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم درود شریف. پہلی محرم نو کائنات دی عظیم ہستی اور شخصیت اسلام دی حجت امیر المومنین سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دی شہادت دا ایک سانحہ اور المناک واقعہ تاریخ دے صفحات تے رقم ہے. جس نے تاریخ اسلام نو بھی اور اسلام نو بھی ہلا کے رکھ دیتا. ترتیب دے مطابق تو یکم محرم حضرت فاروق اعظم دی شہادت دے دن ہے. اس اعتبار نال آل سنت دیا مسجداں چ پہلی محرم یا اس دے قرب و جوار دا جمعہ حضرت فاروق اعظم دی شہادت تے ہونا چاہیے. ویسے بھی اسلام دی تاریخ دے اگر اور آگ الٹ کے دیکھا جائے مطالعہ کیتا جائے اتنے عظیم و شان قربانیاں دے نال اسلام دے اوراق نظر آتے ہیں شخصیات دے کہ رب دی ترتی تے انہاں دی مثال ہی نہیں ملتی. فاروق اعظم دی شہادت بھی انہاں شہادتاں چوں ایک شہادت ہے جس طرح علماء اور خطیب اور وائز اور مقرر دوسرے مسئلوں دے نال انصاف نہیں کرتے اسی طرح شہادت فاروق اعظم نال بھی انصاف نہیں ہو رہا. اس واسطے میں جمعے دے تھوڑے جے وقت کے اندر حضرت فاروق اعظم دی شہادت دے چیدہ چیدہ واقعات تھوڑے سامنے عرض کرنے دی کوشش کراں گا اللہ تعالی شرح صدر نال
بیان کرنے کی توفیق عطا فرمائے. سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ حج کر کے واپس تشریف لے رہے سن، حج دے سفر دے اندر منزل در منزل سفر ہو رہا سی، رستے دے اندر کتے پڑاؤ حجاج کرام دا ہویا تے حضرت عمر بھی رضی اللہ تعالی عنہ جڑے وقت امیر المومنین بھی سن، صدر مملکت بھی سن، رستے دے اندر لوگاں دے نال ہی کینکریاں بچھا کے تے پتھر سرانے رکھ کے لیٹ گئے. آسمان تے چند چڑھیا ہویا سی، آپ آسمان تے چند ول غور نال ویکھن لگ گئے. وہ چند نے رات دے اندر کئی رنگ بدلے. پہلے باریک سی، اس نالوں بڑا ہویا، پھر زیادہ روشنی آئی، حتیٰ کہ پورے آسمانوں اپنی روشنی دے نال منور کر دیتا. آپ چند وال بار بار دیکھ رہے سن، اور یہ سوچ رہے سن حضرت فاروق اعظم کہ چند باریک سی، پھر اس دے اندر وسعت پیدا ہوئی، پھر اس دے اندر چاننی اور روشنی زیادہ ہو گئی. پھر اپنی جوانی تو بعد پھر کٹنا شروع ہو گیا. حضرت عمر نے اس دے اس نشیب و فراز تو اپنی زندگی کا جائزہ لینا شروع کر دیتا. اور آج خود اپنے نفس دے نال گلاں کرنیاں شروع کر دیتی کہ عمر جس طرح چند کٹتا ودتا ہے، نشیب و فراز چ گزرتا ہے، اسی طرح تو بھی زندگی دے بہت نشیب و فراز گزار لے. ہوں ایسا لگتا ہے کہ تیرے قوا کمزور ہو گئے، بڑھاپے دی طرف منتقل ہو رہے ہیں، اور یہ زندگی دے اندر مراحل آتے رہتے ہیں. ان سوچاں دے اندر ہی اللہ دے حضور ہاتھ اٹھا کے دعا کیتی کہ اے اللہ، میرے زندگی بھی اسی طرح چن وانگو نشیب و فراز چ گزری ہے. ہن میں محسوس کردا کہ میرے قوا دے اندر وہ توانائی تے طاقت نہیں رہ گئی جڑی اوائل عمر دے اندر موجود سی. میرے اللہ، میں دعا کردا کہ اسألک شہادتا فی سبیلک
مینو اپنے رستے دے اندر شہادت عطا فرما دے. لیکن یہ شہادت انوکھی شہادت ہونی چاہیے. اس شہادت کا مقام تے اس کا درجہ دوسریا شہادت نالوں وکھرا تے انوکھا ہونا چاہیے. وہ اے جے کہ مینو شہادت کسی میدان چ نہ آئے, رستے دے اندر نہ آئے, کسی باغ دے اندر تے مقام دے اندر نہ آئے, کسی ہور شہر کسی ہور ملک دے اندر نہ آئے. شہادت بھی ہوئے لیکن فی بلا دے رسول کا, تیرے رسول دے شہر دیاں گلیاں چ. مدینہ منورہ دے اندر ہوئے کیونکہ مدینہ دی موت دے بارے حضور نے ارشاد فرمایا ہے کہ جس آدمی نو اللہ نے موت مدینے دی دیتی, اشفاؤ لیمیں یموت و بہا, میں کل قیامت نو دے واسطے شفاعت کرا گا اللہ دی. وفاتن فی سبیل کا, میرے اللہ میں زندگی دیا اتنیا بہاراں گزار چکیا تو ہن میرا دل چاہتا ہے کہ تیرے یار دے شہر چ مینو شہادت دی موت آ جائے. مدینہ مرمرہ پہنچے, حضرت کعب بہت بڑے اولو لسم صحابہ چ سن, انہاں دیکھ کے حضرت عمر نو عرض کیتے کہ عمر مینو انج لگدا ہے جائزہ خلافت تو بعد کہ اللہ نے تے تو جڑا دین دا کم لینا سی وہ لے چکے آئے, ہن مینو لگدا ہے کہ تیری زندگی دا آخری حصہ آخری وقت آ چکے آئے. فرمایا کعب تینو کس طرح پتا ہے؟ حضرت کعب نے عرض کیتی امیر المومنین تواڈی زندگی دا آخری خاکہ حضرت موسیٰ علیہ السلام دی تورات دے اندر واجہ. حضرت عمر آپ دیدہ ہو گئے, فرمان لگے تورات دے اندر میرا تذکرہ؟ فرمایا تیرا تذکرہ ہے. اور بیان ہی کہتے تھے اللہ کا قرآن کہتا ہے فی التورات والانجیل قذر نخرج شطہ مثلہم فی التورات والانجیل. تورات اور انجیل دے صفحات محمد دے یارہ دے تذکرے نال پڑھے ہوئے صلی اللہ علیہ وسلم. حضرت عمر بجائز دے کہ اپنی ذات تے فخر کر کے اچھل پیندے رون لگ گئے, فرمان لگے کعب اے سب حضور دیاں برکتاں. اور گل بھی اپنی جگہ صحیح ہے, سانو جو کچھ ایس ویلے امت دے کول ہے یا صحابہ دے دور چ بھی جو کچھ امت دے کول سی سب حضور دے نسبت دی وجہ نال عطا ہو. تیری معراج کہ تو لوح و قلم تک پہنچا, میری معراج کہ میں تیرے قدم تک پہنچا. یہ سب بہارا, یہ سب برکت, یہ سب عنایات, یہ سب بلندیاں, یہ سب سرفرازیاں جتنیاں بھی سانو نصیب نے وہ سب حضور صلی اللہ علیہ وسلم دی برکت نال. صحابہ اکرام اس گل کو خوب سمجھتے سن,
اس واسطے حضرت عمر نے اس گل سن کے کہ میرا تذکرہ تورات دے اندر موجود ہے فوراً فرمایا کہ کام یہ میرا کمال نہیں ہے کملی والے کا کمال ہے. حضور دی برکت نالے سب کو سانو احساس ملیا ہے کن تم خیر امت تھوڑا نبی بھی اچا تے ہو نبی دی امت بھی اچھی. دعا آپ کر چکے سن اصلوں کا شہادتن فی سبیلے کا اللہ منو اپنے رستے شہادت نصیب فرما. اور شہادت بھی ایسی نہیں کہ کسی ہور مقام سے ہوئے وفاتن فی سبیلے کا تیرے یار دیا شہر دیا گلیاں چ منو شہادت عطا کر. چنانچہ دعا قبول ہو گئی وہ آثار ظاہر ہونے لگ گئے. ابو نونو ایک بندے کا نام سی مجوسی ایرانی سی ایک صحابی ہے جنہ کا نام ہے مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ انہوں کا غلام سی. جدوں حضرت عمر دی فتوحات دا تذکرہ آتا سی کہ ایران دا پہلا فلانا شہر فتح کر لیا فلانا فتح کر لیا انہوں دلوں اگ لگ جاندی سی. ایرانی بھی سی مجوسی بھی سی. اے نقطہ تانوں ایک دفعہ میں دیتے پوری تقریر کیتی سی کہ حضرت عمر نال لوگ سب تو زیادہ دشمنی کیوں رکھتے ہیں. وہ ایک وجہ اے بھی ہے کہ حضرت عمر دے زمانے چ جتنی فتوحات ہوئی انہاں چ سرے فرست فتوحات سن ایران دیا تے اس واسطے ایرانی اج تک حضرت عمر نو معاف نہیں کرتے چڑھتا رہندا سی کڑتا رہتا سی جلتا رہتا سی کہ جدو خبر آتی ہے کہ فلانا ایران دا شہر حضرت عمر نے فتح کر لیا تو وہ کلیجے نو اگ لگ جاتی تھی. ایک دہاڑے حضرت عمر دی خدمت حاضر ہویا آ کے عرض کیتا کہ جناب جس آدمی دا میں غلام ہوں میں تو ٹیکس زیادہ لیندا ہے. غلامی دا مطلب یہ ہوندا سی. فرمایا کتنا لیندا ہے کہ دو درم. فرمایا تے کوئی زیادہ نہیں. اس واسطے میں اس آدمی نو نہیں روکدا اے اگر ٹیکس تے تو لیندا ہے تے انصاف دے مطابق. پہلے بھی کوئی حضرت عمر نال انہوں تعلق نہیں سی کڑتا سی دشمنی سی دل سے جلتا سی. فیصلہ حق چلا ہویا تو اور صحابہ نال جتنا بغض اس دور کے اندر موجود ہے وہ اسی واسطے ہے. صحابہ نے کمنی والے دی مجلس کے اندر بیٹھ کے کمنی والے دا نام اچا کیتا حضور کا نام اچا کیتا. حضور دے دشمن نہ حضور دی فتوحات نو پسند کرتے سی نہ صحابہ دی فتوحات نو پسند کرتے سی. دل دے اندر یہ صدمہ لے کے چلا گیا. پن چکی کہندے نے ساڈے ہن او دا رواج نہیں رہ گیا. میں ویکھیے کتے کتے راجوایاں تے نہراں تے ہن بھی لگی ہوئی ہے پانی دے نالو چکی چلدی آٹا پینے والی. حضرت عمر نے کسے تو پوچھا کہ میں پن چکی اک لینی چاہنا. کسے نے دسیا دی مغیرہ بن شعبہ دا غلام ہے جے دا نام ابو لولو ہے انہوں حکم دیو بہت اچھی چکی بناؤں گا.
اس نے دربار خلافت دے اندر طلب کیتا، فرمایا بھائی میں نے چکی ایک چاہیے، کہنے لگا تینوں ایک ایسی چکی بنا کے دیاں گا جی شرق تے غرب دے اندر تمہاں پہ جائے گی، ذہانت اور فطانت تے حضرت عمر دے گھر دی لونڈی سی، سمجھ گئے کہ اس غلام نے مینو دھمکی دیتی، چکیاں تے بتھیریاں بن دیا نے شرق تے غرب دے اندر، وہ دھمکی پینی ہے، اپنے ساتھیوں دسیا حضرت عمر نے کہ مینو قتل دی دھمکی دے کے جا رہے ہیں۔ ساڈے دور دی حکومت ہوں بغیر ورنٹ تو گرفتار کر لے، ساڈا تے انہاں دا ایو فرق ہے، اے بغیر کسی الزام تو ترتے نے ساڈے دور دے پولیس والے حکومت بھی، جواز ہووے نہ ہووے، الزام ہووے نہ ہووے، قصور ہووے نہ ہووے، گناہ ہووے نہ ہووے، ظلم و ستم دے پہاڑ ٹا دیندے نے صرف ذاتی انتقام دی وجہ نال۔ لیکن حضرت عمر نے سنیا کوٹ پر ہے کہ جدو تک اس دے دل دی گل لفظ ظاہر نہ ہووے عمر دے تے کوئی الزام نہیں دے سکتا، صدر ہے امیر المومنین ہے، کچھ بھی نہیں کیا، کوئی نوٹس نہیں لیا، اپنے معمول دے مطابق اپنی زندگی دے ایام گزار رہے، اور او ابو لولو او یہودی مجوسی غلام اس تاڑ دے اندر رہا، اس موقع دی تلاش دے اندر کہ کوئی مینوں موقع ملے گا تو میں حضرت عمر تے حملہ کر کے انہوں نقصان پہنچاواں گا، قتل کراں گا، شہید کراں گا۔ اسے واسطے انہیں خنجر تیار کیتا، اے پہلے زمانے وچ خنجر اور تلوار ہی تیر ہی یہی سب تو بڑے ہتھیار ہوندے سن، تیز کیتا، تیز کرنے تو بعد انہوں زہر دے اندر بھگویا کہ اگر خنجر دے وار دے نال حضرت عمر دا کچھ نہ بگڑے تے زہر جسم دے اندر چلی جائے تو وہ جانور نہ ہو سکن، یعنی دونوں نے پہلو اچھے انداز نال مکمل کر لے تاکہ موت واقع ہون چ کو کسر نہ باقی رہ جائے۔ یہ فیصلہ کر کے خنجر کرتے دے ہیٹھا چھپا کے فجر دی نماز دے ویلے کی کر رہے ابھی عارف نو بیٹھتے بیٹھے آ گئے، خنجر اپنے جسم دے نال بن کے مسجد نبوی چ آ گیا، اور تمہوں پتا ہی ہے کئی دفعہ سن چکے ہو اس وقت مسلمانوں کا جڑا صدر ہوں مسجد کا امام بھی ہوں سر، تھوڑی اسمبلیاں اسلام آباد کے اندر بنتی نے سر بڑیاں بلند کروڑا روپے انہوں کی چھت سے لگ جاتے ہیں، حضرت عمر کی اسمبلی وہ سی جنو مسجد نبوی کیا جاتا ہے، امامت آپ کرا دے سا، فجر دی اذان ہوئی، نماز کا وقت آیا، چادر لے کے پیچھے خنجر لے کے کھڑا ہو گیا، حضرت عمر نے اللہ اکبر آکھی، تھوڑا جا تو روتا دے کے مسئلہ سمجھانا، امام او
جڑا بعض اوقات کوئی جملہ بولتا ہے تو رب انہوں قرآن بڑھا کے قرآن چ نازل کر دیتا، امام ہو جائے اور مقتدی پچھے. او صحابہ نے جنہ دے علم تے تقوی دیا رب قسم کھاتا سفر کھڑے. ایتھے میں تمہیں عقیدے دا نقطہ دین لگا، نہ امام نو پتا کہ میرے پیچھے قاتل کھڑا ہے، نہ مقتدیاں نو پتا ہے کہ کوئی چھرا لے کے ساڈے امام نو قتل کرنا چاہتا. ایتھوں ثابت ہویا کہ علم غیب نہ ولیاں نو نہ نبیاں نو، علم غیب صرف اللہ دی ذات. کوئی اختلافی گل تے نہیں، اللہ تو سوا ذرے ذرے دیا گلا نہ ولی جان دین، نہ علی جان دین، نہ صحابہ جان دین، نہ نبی جان دین، ذرے ذرے دیا گلا صرف اللہ دی ذات جانتی ہے. میں اگر اس کو طویل کراں گا تو میں سمجھتا کہ مضمون طویل ہو جائے گا اور اصل مضمون رہ جائے گا، انہوں میں اتھے ہی چھڑ دوں. لیکن یہ نقطہ تہاڈے ذہن چ رہنا چاہیے کہ عالم الغیب کون؟ سارے بولو. حضرت عمر کھڑے نے امامت دے مسلے تے، نہ امام نو پتا پیچھے کون ہے، نہ مقتدیاں نو پتا پیچھے کون. نماز شروع ہوئی تو اس مجوسی نے، ایرانی بے ایمان نے چھرا کر کے حضرت عمر تے حملہ کر دیا. چھرے نے اپنا کام وکھاتا، پھر وہ زہر دے نال جے ایسی زہر سارے جسم دے اندر سرایت کر گئی. حضرت عمر تڑپ کے مسلے سے گر پہنتے، مسلح خونے فاروق آزم کے نال رنگین ہو جاتا ہے، لیکن مقتدی اپنی جگہ، امام اپنی جگہ. رب دی نماز شروع کیتی اسی، نہ مقتدیاں نے نماز چھڑی نہ امام نے نماز چھڑی. حضرت عمر دے پیچھے عبدالرحمن بن عوف کھڑے ہوئے سن، آپ نے انہوں نے اس طرح پکڑ کے اگے کر دیتا، آپ تڑپ رہے ہیں. عبدالرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ نے نماز مکمل کرائی، صحابہ تڑپ گئے، بے قرار ہو گئے، بے چین ہو گئے. حضرت عمر نے اٹھایا، کم ہو چکے سی. اس مقام تے پہنچ چکے سن کہ ہن انہوں کی زندگی دا چراغ گل ہونے دے قریب آ گیا. حضرت عمر نو صحابہ نے اٹھا کے بیت خلافت دے اندر پہنچایا، سب تو پہلا جملہ پوچھیا کہ میرا قاتل کون ہے، مسلمان ہے یا کافر ہے؟ عرض کی تھی، حضور اوہ لولو مجوسی ہے. فرمایا، اللہ کا شکر ہے کہ میں کسی مسلمان دے تلوار کی سازش نہیں آیا. اور پھر صحابہ کرام نے جلدی جلدی مدینے کا ایک بہت بڑا طبیب حکیم اس کو تلاش کر کے لے آندا، انہیں دوا پڑائی. دوا حضرت عمر دے جسم دے زخما چو باہر نکل گئی. جڑی دوا پڑا دے نہیں اسی طرح. فرمایا، میاں مینو دوا نہ پڑاؤ، دوا دی تاثیر ختم ہو چکی ہے، دعا دی تاثیر شروع ہو چکی ہے. کیڑی دعا؟ اللہم انی اسالوکا شہادتن فی سبیلکا،
میرے اللہ مینو شہادت دی موت عطا فرما اور میں شہادت کسے میدان دی نہیں منگدا، کسے بازار تے گلی کوچے دی نہیں منگدا، کسے صحرا تے دریا دی نہیں منگدا، وفاتن فی بلد رسول کا، اے اللہ میری زندگی دا سب تو بڑی تمنا، میری زندگی دی سب تو بڑی خواہش ہے کہ جسم عمر دا ہووے تے موت مدینے دی ہووے، اپنے محبوب دے شہر دیاں گلیاں دے اندروں میرا تڑپدا ہویا جسم اٹھے اور اللہ دے فرشتے کہن اے او بندہ جا رہا ہے جیدا جسم مدینے دے اندر تڑپیا، تاکہ کل قیامت دیہاڑے جدو اللہ تعالی صحابہ نو پوچھے بے تو کتے شہید ہویا سی، کوئی بدر دا نام لے، کوئی احد دا نام لے، کوئی خندق دا نام لے، کوئی مکے دیاں گلیاں دا تذکرہ کرے، اور کوئی روم تے اٹلی تے استنبول تے علاقہ جانے آفرید کہڑے شہر دے اندر سپرد کیتی ہے، میں عرض کرا یا اللہ مدینے دیاں گلیاں نو پوچھ لا، ایتھے مدینے دیاں گلیاں تے اپنی جگہ نے میں قربان جاواں، حضرت عمر اس مسلے تے شہید ہوندے نے جتھے محمد دی پیشانی لگی ہوئی ہے، جتھے حضرت ابو بکر سجدے کردے رہن سبحان اللہ، اور جیڑی مسجد نبی میرے محبوب نے اپنے ہتھاں دے نال تعمیر کیتی سی، جدو اے مسجد نبی شہادت دے وے گی کہ یا اللہ حضرت عمر دی شہادت دا اگر پوچھنا جانا تے مینو پوچھ لا، میں تیرے نبی دی مسجد ہاں اور اے مصلی تیرے نبی دا مصلی ہے میرے ربا، ایداں دا مصلی بھی جگ دے اندر کوئی نہیں جے ہونا، تے عمر جیسا جگ دے اندر شہید بھی کوئی نہیں ہونا، شہر بھی مدینے دا ملیا اور مصلی بھی صاحب مدینہ دا ملیا، کیسی شان رب نے اچیا بنا دی. دعا ایو سی، اللہم انی اسالک شہادت فی سبیلک، یا اللہ مینو اپنے رستے دی شہادت نصیب فرما دے، اور شہادت میں کسے صحرا تے دریا دی نہیں بلکہ وفاتن فی بلد رسول کا، یا اللہ تیرے یار دا شہر ہووے تے عمر دا جسم ہووے، ایداں دی شہادت عطا فرما کہ کل جدو قیامت دے دیارے ممتاز شہیداں دیاں صفاں بن تے مینوں اے کہہ کے آواز دتی جاوے کتھے او میرا بندہ جے دی شہادت میرے محبوب دے مصلے تے ہوئی سی. سبحان اللہ العظیم. انہاں تڑپدیاں ہویاں کڑیاں دے اندر لمحات دے اندر میں لے جانا تانوں حضرت عمر دے اس تڑپ دے ہوئے جسم دے کول، لوکاں نوں اس ویلے کوئی کہندا جی ہسپتال لے جاؤ، کوئی کہندا جی ڈاکٹر نوں لے آؤ، کوئی کہندا کسی حکیم نوں بلا لاؤ، کوئی کہندا رشتے داراں نوں تاراں دے دیو، کوئی کہندا میرے سجنا تے دوستاں نوں بلا لاؤ. حضرت عمر نے اپنے پتر حضرت عبداللہ ابن عمر نوں بلایا، فرمایا پترا جا میرا پیغام لے کے میری اما عائشہ دے کول. یعنی کتے تارا نہیں دتیاں، کتے پیغام نہیں بھیجے، کتے نہیں فرمایا کہ میرے واسطے حکیماں تے ڈاکٹراں نوں لے آؤ. عبداللہ بن عمر نوں فرمان لگے پترا سدائی حضرت عائشہ دی خدمت دے اندر جا کے حاضر ہو، میری اماں دی خدمت دے اندر جا کے حاضر ہو کے میری درخواست پیش کر. ابا جی جو حکم ہوئے میں جان نوں تیار ہاں،
کہ درخواست ہے کہ حکم ہے کہ پیغام ہے سیدہ دی خدمت دے اندر، میں آپ جا کے قاصد بن کے پیش کرتا۔ عبداللہ ابن عمر نو فرمان لگے، پترا میری اماں عائشہ نو جا کے میرا سلام دے کے عرض کرنا، میں اپنے محبوب دے نال چند گھر دی زمین جانا، میں ہے تے تیرا گھر ہے تے تیرا در ہے تے تیرا حجرا، میری درخواست ہے چھوٹی جی، میں آج تک کدے کچھ سوال نہیں کیتا، کدے کچھ منگیا نہیں جے، آج میں تے تو امی پہلا ہی سوال کرتا، پہلا ہی تے تو سوال کر کے ایک ایسی چیز منگدا جڑی کائنات دے اندر میرے نزدیک اس نالوں آلہ تے ارفا، کوئی بھی کائنات دا خطہ نہیں امی، تیرے حجرے دے اندر میرا محبوب جتے ستا پیا ہے، جتے حضرت ابو بکر تیرے والد صاحب ستے پے نے، تھوڑی جی زمین بھی مینو بھی الاٹ کر دے کہ میں بھی اپنے سجنا دے نال قبر بنا لا۔ خدا دی قسم ایک ایسا لاجواب تحفہ منگیا، ایک ایسی جگہ منگی جیڑی رب دی ترتی تے اکو ہی۔ ساڈے دیوبندی علماء کہندے نے کہ اللہ دی اس ترتی دے اندر اس جگہ نالوں آلہ تے عرفہ جگہ کوئی ہے ہی نہیں جتھے محمد الرسول اللہ ستے پے نے صلی اللہ علیہ وسلم۔ سارے جگ دیاں شرق تے غرب دے اندر، شمال تے جنوب دے اندر، زمیناں ویکھ لا، روضے ویکھ لا، اچیاں اچیاں مناریا والیاں محلات دیاں تعمیراں ویکھ لا، بڑے بڑے بادشاہ دے خطے تے مقبرے ویکھ لا، پر جیڑی جگہ دے اندر کملی والا ستا پیا ہے آرام فرما دے پے نے، جنوں روضۃ الرسول کیا جاتا ہے، جنوں سبز گنبد کیا جاتا ہے، قسم رب دی عرش معلی بھی او دا مقابلہ نہیں کر سکدا، کیونکہ اللہ دے مخلوق دے اندر حضور دے جسم نالوں آلہ زم جگہ آلہ جسم کوئی نہیں، تے جڑی مٹی دے نال حضور دا جسم لگ جائے گا مٹی بھی بھاگاں والی بن جائے گی، اس مٹی دا رتبہ بھی اچھا ہو جائے گا۔ اس واسطے سمجھو کہ حضرت عمر نے اپنی زندگی دے اندر اپنے پتر نو اس نے آتے پیغام دے کے بھیجیا، میری امی کول جا، مینو تھوڑی جی جگہ اپنے حجرے دے اندر دے دے، تے مینو قسم رب دی دونوں جہاناں نالوں آلہ تے عرفہ جگہ مل جائے گی، کیونکہ جیڑی جگہ حضور دے حجرے دیے دنیا جنت منگدی پئی ہے، تے جنت حضور دے حجرے نو منگدی پئی ہے کہ یا اللہ میں بھی بڑی اونچیاں پر جتھے ابو بکر تے محمد الرسول اللہ ستے پے نے صلی اللہ علیہ وسلم، ربا تیری کائنات دے اندر اس جگہ نالوں آلہ تے عرفہ کو جگہ ہو ہی نہیں سکتی، جا میرے لے جا کے سوال کر مائی عائشہ تو۔ حضرت عمر کا بیٹا عبداللہ ابن عمر یہ درخواست لے کے حضرت عائشہ کی خدمت حاضر ہوئے، فرمایا پترا کیویں آیا، میرے اکھیاں چ نیرا چھا گیا ہے، آج عمر جیسا فرزند اسلام دا دنیا جو ڈر گیا، گیدیاں کائنات دے اندر مثالا ہی کوئی نہیں، سارا مدینہ سوگوار سی، عرض کیتی اما جی ابو نے ایک سوال کیتا ہے، میں دیو درخواست لے کے آئے والد صاحب والوں حضرت عمر والوں،
سیدہ نے فرمایا کہ حضرت عمر نے کہ درخواست کیتی ہے، آخر انہوں نے کیا کہ میری امی نو جا کے میرا سلام دینا، نال ہی کہنا کہ حضرت عمر روضہ رسول دے اندر امی تیرے حجرے دے اندر سبحان اللہ کہو اس خطے دے اندر جتے حضور ستے پے نے اپنے قبر واسطے جگہ پہ منگتے نے، حضرت ایسا دیا اکھیاں چ پہلے ہی اتھرو سن، نیر وگن لگ گئے، اتھرواں دیاں لڑیاں بہ گئیاں، حضرت ایسا ایک لمحے تے آن تے خواب دے اندر چلیاں گئیاں، وہ جگہ تے سوچنا تے بعد چایا، پہلے سوچن لگ گئی عمر دا میرے تے ایڈا وڈا احسان ہے کہ اجے نے مینوں وہ احسان یاد کرا دیا، کہ احسان ہے حضرت عمر جدو بی بی دے تو مت لگی منافقہ نے الزام لایا، ہوں تسی آپ سوچو کہ وہ وقت میرے قبلی والے تے کیسا وقت ہوئے گا کہ آپ دی بیوی دی عزت تے لوگ گلہ کرن ودینے چا، صدیق تے کیسا وقت ہوئے گا جی دی بیٹی دی عزت و عفت تے گفتگو ہو رہی ہے سر، خود حضرت عائشہ صدیقہ تے کیسا وقت ہوئے گا، فرما دیا نے میں روندی سا تے اتھرو نہیں سی آدھے میری اکھاں دا پانی خشک ہو گیا، حضرت عائشہ نو او سوال تے حضرت عمر دا پن گیا، عفق عائشہ دے واقعے دی تاریخ یاد آ گئی، اچھا اج عمر نے میرے تو سوال کیتا، عمر میں تو گزرے دی جگہ منگ قبر دی جگہ منگ لیا ہے، ماضی یاد آ گئی، تلخ یاداں یاد آ گئی، رو کے فرمان لگیا بیٹا اپنے والد نو میرا سلام دے دے، انہوں کہہ دے کہ میں تے اگے صدمے تو نڈال ہوئی پئی ہاں، میں تے روضہ رسول دے اندر جڑی جگہ باقی ہے اپنے لئی رکھی سی کہ اپنے خامن تے اپنے والد گرامی قدر دے پہلو دے اندر مینو جگہ ملے گی، لیکن عمر ایڈا بڑا تو سوال کر دیتا ہے کہ اج تو او جگہ جڑی میں اپنے لئی وقف کیتی سی میں تو منگدا پیا، پر عمر تو میرا ایسے وقت ساتھ دیتا سی، خدا دے قسم تو تے ایک میں تو قبر دی جگہ منگنا پیا، اگر تو دنیا تے جہان دیا دولتا بھی میں تو منگدا، عائشہ او دولتا بھی تیرے تے قربان کر دے دے، جدو سارا مدینہ ایک پاسے جدو خود میرا خامد ایک پاسے ہو گیا تے منو کہن لگا جی گل ہو گئی ہے، اللہ تو معافی منگ لا، ایک عمر سے جنو حضور نے پوچھیا تیرا عائشہ دے بارے کی خیال ہے، تے حضور دے سامنے با ادب کھڑے ہو گئے، فرمان لگے کملی والیا نبی پاک ہوئے تے بیوی نہ پاک دے دے، اے گل ہو سکتی نہیں، سبحان کا ہاضا بہتان عظیم،
یہ وڈا بہتان کوئی نہیں ہو سکتا. اللہ فرماتے نے جبریل جلدی کر, جلدی جا میرے حبیب نو میرا سلام جا کے کہہ دے. اونوں فرما کہ اے جڑی عمر نے عائشہ دے بارے دے اندر جملہ کیا دے, میں رب اے دے اندر نہ اضافہ کرتا نہ ترمیم کرتا. جو عمر دی رائے فرشت عائشہ دے بارے جے او جو رائے عرش والے دی عائشہ دے مطابق ہے. میں قرآن عمر دی زبان نو بنا کے قرآن بنا کے نازل کرنا پیا تاکہ جدو سورہ نور پڑی جاوے جتھے نبی تے عائشہ دا ذکر آوے میرے عمر دا تذکرہ ہوتے ہوتا ہی رہے. یاد آ گیا سیدان وہ واقعہ. فرمایا جا یہ جگہ تے میں اپنے لیے رکھی ہو سی, میں یہ جگہ حضرت عمر نے دیکھ جا جا کے کہہ دے میرے. روایات دے اندر آتا ہے کہ جدو عبداللہ ابن عمر نے جا کے سیدنا فاروق اعظم دی خدمت دے اندر حضرت عائشہ دی منظوری دا ذکر کیتا, زخمہ دے نال اٹھ کے بیٹھ کے اللہ دے دربار دے اندر ہاتھ اٹھا کے کہن لگے ربا چھت بھار کے دین والے دیر تے آیا کون دتے دروازے عرش و فرش دے, او جگہ دے دیتی ہے جس دے جنتاں بھی فخر کر دیاں نے, جیری نبیاں نو بھی نصیب نہیں ہوئی. ربا ایدے نالو بات کے میں تیرا ہور کے شکریہ دا کھرا. سبحان اللہ, کونا ابراہیم نے محمد نو منگیا نہیں خنزیر دے اولاد, میں تینوں کہنا چاہنا تیرے جیسے کتے لاکھ پیدا ہو جڑ مدینے دے کتے دا مقابلہ نہیں کر سکتے. خدا دی قسم جنہ دے واسطے مدینے دے دروازے بھی کھلے سن, میرے مصطفیٰ دے سینے دا دروازہ بھی کھلا سی. اج حضرت عائشہ نے عبداللہ ابن عمر نو اپنے حجرے دیاں چابیاں پھڑا کے ثابت کر دیتا, اے حجرہ اللہ دے نبی دا, عائشہ دا حجرہ محمد دے یاراں دے واسطے میں وقف کر دیا تاکہ دنیا نو پتہ لگ جائے کل قیامت نو اپنی صفائی دے اندر کوئی کچھ لے کے آئے گا کو کچھ لے کے آئے گا. جدو حضرت عمر نو پوچھیا جائے گا تیرے پلے کی ہے, حضرت عمر روضہ رسول دیا چابیاں پھڑا کے عرض کرے گا ربا اے ویکھ لا میں جڑے روضے دے اندر ستا پیا اے کیڑا گھر ہے تے کیڑا دار ہے. اللہ فرمان گے میرے نبی دا گھر ہے میرے نبی دا دار ہے, عائشہ دا حجرا ہے. اوے جنہاں دا دنیا چ عائشہ دے حجرے تے قبضہ, جنہاں دا دنیا دے اندر محمد دے حجرے تے قبضہ, جنت تے قبضہ, کل قیامت رو جنت دے دروازے کھل کے انہاں دے پیرا چا جان گے. صحابہ نو عرض کر گے او جلدی آ جاؤ, تانوں تے نبی دا حجرا مل گیا, میری جیسیاں لکھاں جنتاں حجرے تو قربان. تے جڑے اوتھے موجہ مارتے سن اج جنت وی موجہ مارو. میرے سنگیو میں تانو اپنے جگر دے کلیجے کڈ کڈ کے تقسیم کر رہے, کوئی جذباتی گل نہیں کر رہا. یہ تو سنیا نو مار پا کے یہ سنی مولوی نو اللہ ہدایت دے بھی. میں غصے سخت لفظ بھی کہہ جانا برداشت کر لیا کر. مولوی جنہ دا روٹی دا نظام صحابہ دی برکت نال چلتا ہے, مجال ہے صحابہ دی عزت لے ایک جملہ بھی بول دین جو یا دے. جا میں الاٹ کیتا
جامع عمر نو قبر دی جگہ دے دی. حضرت عمر فرما دے نے میرے لئی اج کی بیٹھا ہو میرے لئے ایدے نال ودھ کے کائنات دے اندر اور کوئی عزت دی گل نہیں کہ منو محمد دا حجرہ مل جائے صلی اللہ علیہ وسلم. زندگی دے چند لمحات باقی سن. حضرت عمر نے اپنے ساتھیوں دے نال مشورہ کیتا کہ میں تے دنیا تو جا رہا ہوں, میرے تو بعد کون ہوگی, شارٹ کٹ میں کر رہا ہوں, وقت تھوڑا ہونے کی وجہ بورڈ بنایا ایک بورڈ. فرمایا لو اس طرح کرو میں بورڈ بنا دینا انتخابی بورڈ اینا بندے کا, انہاں چو جینو ایک نو منتخب کر لو میری گدی تے بٹھا دے, نالے انہاں دے نام دسے نالے فضیلت دسی نالے نام دسے اینو منتخب کر لو نالے فضیلت دسی. یہ جس طرح الیکشن ہوندا ہے کہ اس کو ووٹ کیوں دو, انہیں ایہ کیتا. ساڈے الیکشن بھی اس طرح ہوندا ہے. یہ تو چوراں دے الیکشن ہے, بجلی چوراں دے ڈاکواں دے قوم دا مال لٹن والے دے پاکستان نو تباہ کرن والے دے پاکستان دی معیشت برباد کرن والے دے پاکستان نو ہر مقام تے ذلت دین والے دے اے لیڈر سیاستدان بجلی چور انہاں دی کی فضیلت ہونی ہے. حضرت عمر نے بورڈ بنایا تو سب تو پہلا نام علی دا لیا. بولو سبحان اللہ, زور نہ بولو زور نہ. کیدا نام لیا؟ اوے ہے سی کسے جگہ دشمنی, کسے جگہ اختلاف ہے سی؟ فرمایا میں تو بعد علی نو منتخب کر لینا. کیوں؟ اس واسطے فضیلت بیان کیتی کہ سرکار نے فرمایا قیامت نو جتے میں کھڑا ہوں گا علی کول کھڑا ہوئے گا. یہ فضیلت بیان کیتی. پہلا کینڈیڈیٹ علی. معلوم ہویا کہ علی دا رشتہ نبی نال, نبی دا رشتہ علی نال ایڈا محبت دا گہرا سی کہ حضرت عمر نے تڑپ دیا ہویا بھی علی دا نام لیا. تے او سجنوں جدو ساڈا پیر عمر حضرت علی نو فراموش نہیں کردا, میں سننی کہ میں کر سکدا, قسم رب دی ضیاء القاسمی دا کی دا دیوبندیاں دا سمجھ لو, جس طرح ساڈے حضرت عمر مرشد تے پیر نے اسی طرح ساڈے حضرت علی مرشد تے پیر نے. ایسی جس طرح حضرت عمر دے دشمن نو بے ایمان سمجھدے ہاں, اسی طرح حضرت علی دے دشمن نو بھی بے ایمان سمجھدے ہاں. تو کو ٹھیکہ نہیں لیا آلے بیت دا, ساڈے ایمان دی گڈی مکمل نہیں ہوندی جدو تک آلے بیت نو تے صحابہ نو دونوں نو نہ منیے. ساڈا تے ایمان ایمان ہی نہیں کہلاتا. پہلا نام میرے عمر نے علی دا لیا.
اور سرکار فرما دے رہے من کن تو مولا ہو فہذا علی ان مولا ہو، او جڑا میرا سجن ہے ان علی دا سجن بننا پے گا، دوسرا کینڈیڈیٹ عثمان ووٹ بڑھ رہا نا، حضرت عمر نے فرمایا میں حضور تو سنیا ہے کہ جدو حضرت عثمان تہجد پڑھتے ہیں فرشتے آلے دوالے ہو کے حضرت عثمان دی زیارت کرتے ہیں، او دے تہجد دے سجدیاں نو ویکھدے ہیں، او دے رونے نو ویکھدے ہیں، او دی آہوزاری نو ویکھدے ہیں، او دے اللہ اللہ کرنے نو ویکھدے ہیں، او دے منگنے نو ویکھدے ہیں، رونے توڑے نو ویکھدے ہیں۔ فرمایا جدو حضرت عثمان غنی رضی اللہ تعالی نو بیٹھے ہون، اللہ دے فرشتے بھی اے دلے دعاواں کردے نے، حیا کردے نے حضرت عثمان تو، اس واسطے ایتاں دے جنے دے پتر ماماں کٹ کٹ جان دیاں نے، ماواں دے پتر اس طرح دے دنیا دے اندر کٹ ہی پیدا ہوندے نے، جویں حضرت عثمان نو میرے اللہ نے درجہ عطا فرمایا ہے، تے اس بہر دا دوجا ممبر عثمان غنی رضی اللہ تعالیٰ نوئے، اور تیسرا نام میرے سرکار نے لیا حضرت طلحہ دا، جی طلحہ کیوں ہے؟ فرمایا ایک دن حضور رات نو سردیاں دا سفر کر کے آ رہے سن، جڑے اونٹ تے بیٹھے سن او اونٹ دا کچاوا ٹلا ہو کے لڑک گیا ایک پاسے نو، سردی بڑی سی حضور اتر نہ سکے، اونٹ دے کچاوے تے بیٹھیا اللہ دے دربار دے اندر عرض کیتی، یا اللہ جڑا بندہ محمد دے کچاوے نو ٹھیک کر دے میرے اللہ اونو جنت عطا فرما دینا، سبحان اللہ۔ فرمایا جس ویلے حضور نے دعا کیتی حضرت طلحہ سن دے پے سن نس کے گئے، جا کے کچھ آواز سدھا کر دیتا، فرمایا او طلحہ بازی لے گیا ہے، فرمایا کہ بندہ ہے ایک حضرت زبیر، تینو شفیع دے کڈن تو رہا میں ہی کڈاں گا انشاءاللہ، حضرت زبیر رضی اللہ تعالی عنہ حضور لیٹے ہوئے نے، تے حضرت زبیر پہرا دے رہے تلوار پھڑ کے، ادھی رات نو اکھ کھلی تے پھر زبیر پہرا دے رہے، تہجد پڑھن لگے تے پھر زبیر پہرا دے رہے، فرمایا اچھا تہجد پڑھ کے تھوڑا جا لیٹ گئے، پھر تلوار پھڑ کے جڑنا زبیر او جڑے دا پتر پھر حضور دے پہرا دے رہا جے، حضور ایڈے خوش ہوئے، فرمایا زبیر میں تنو اج اسے جگہ تے خوشخبری سنانا، اج تو میرے تے پہرا دے رہا، کل قیامت نو محمد تیرے تے پہرا دے گا، میں تیرے تے پہرا دیاں گا کل قیامت نو، کنے ہو گئے؟ حضرت علی ایک، حضرت عثمان دو، حضرت طلحہ تین، حضرت زبیر تے پنجواں کون؟ سبحان اللہ، حضرت سعد ابن ابی وقاص، اور انہاں دے بارے جیڑا تعریفی جملہ آیا وہ ہے بھی تاریخی، بہت دی جنگ ہو رہی سی تے سرکار گر گئے دشمنا چ، حضرت سعد سامنے آ گئے،
حضور نے اپنے تیر کمان سارے کڈ کے حضرت صاحب دے سپرد کر فرمایا کی او لوگو ایسا جملہ فرمایا جڑا رب دی ترتی تے اکو ہی بندہ ہے صاحب جے تو بغیر کسے نو محمد نے ایسا جملہ دیا صلی اللہ علیہ وسلم. آہا ہا ہا دروش جی پڑھو میں تھوڑا نا. یا رب صلی وسلم بھائی بنا فرمایا میرے الوے کو ارم یا ساد اسان اے جڑے تیر میں تینوں دیتے نے مار دشمنا نو مار ارم یا ساد ساد چھکے چھڑا دے مار پچھلیاں توڑ دے. اے جملے تے اپنی جگہ جڑا پھر تاریخی جملہ ہے فرما فدا کا ابھی بہمی اللہ اللہ فرما سال تیرے تے محمد دی ماں قربان ہو جائے. ایک تاریخی اعزاز حضرت ساتھ نو ارم یا صاحب فدا کا ابھی و امی یا صاحب یا صاحب میرے ماں باپ تیرے تے قربان. اے جملہ حدیث چاہتا ہے کہ 13 دفعہ فرمایا جیدے تے حضور فرمان میرے ماں باپ تیرے تے قربان ہوئے اللہ دی جنت تے منتا پا کے انہوں لے رہے گی. جاؤ میں تواڈیا تاریخاں نو نہیں مندا جاؤ میں تواڈے ملوٹیاں نو نہیں مندا جاؤ میں تواڈے مستحداں نو نہیں مندا میں کسے کافر دے بچے نو نہیں مندا جیدی زبان صحابہ دے خلاف نکلتی ہے نہیں مندا. ارمے یا صاحب فدا کا ابھی و امی یا صاحب میرے ماں باپ تیرے تے قربان صاحب محمد دی حفاظت لئی تیر چلا. معلوم ہویا جڑے صحابہ میرے مصطفیٰ دی جان دا حفاظت دا حصار دا کم دندے سن او صحابہ اتنے اچے سن کہ حضور اپنے ماں باپ ہی انہوں نے دو صحابہ نو سمجھیا کی ہے ارمے یا صاحب فدا کا ابھی و امی یا صاحب میرے ماں باپ تیرے تے قربان. فرمایا پنجواں ایج کینڈیڈیٹ 6 ماہ حضرت عبد الرحمان بن عوف سبحان اللہ کہہ دیو. ایک دن سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی خدمت دی اندر سیدہ طاہرہ حضرت فاطمہ الزہرا آئیاں تے رو رہیاں سن رو رہیاں. ایک ہاتھ دے اندر حسین دی انگلی پھڑی ہوئی ہے ایک ہاتھ دے اندر حسن نے ایک ہاتھ دے اندر حسین انگلیاں پھڑیاں ہوئیاں رو رہیاں نے تے حضور فاطمہ دے نال ایڈی محبت فرما دے سن. پچھلے جمعے میں تو دسیا کہ سیدہ تشریف لے آندیاں سی تے حضور اٹھ کے کھڑے ہو جاتے پیشانی تے بوسا دیتے سن اور فرما دے سن کہ فاطمہ تو ویزا تم ملنی فاطمہ میرے دل دا ٹکڑا ہے. ویسے چھوٹی تھی سی چھوٹیاں تیاں سب نو پیاریاں ہوتی ہیں حضور بہت پیار کر دے سن سیدہ فاطمہ دے نال. رو رہی ہیں فرمایا بیٹی کیوں رونی ہے وہ اور اترو تیز ہو گئے دیکھے آتے دونوں شہزادے کہ ادھر ایک ادھر وہ بھی رو رہے
سنا پیرو سنا لوگوں کے مال لٹ کے کھان والے مالویو وہ وڈیاں تند والے سنو سیدہ نے دونوں دے والے اشارہ کر کے عرض کی یا رسول اللہ دو ترہ دن ہو گئے نے دونوں نو میرے سمیت کھان واسطے کچھ نہیں ملے میں تے وڈی ہاں میں برداشت کر لیا لیکن انہاں تو برداشت نہیں ہوئے حضور نے ہاتھ اٹھ گئے یا اللہ پیٹ کوئی اللہ دا بندہ جڑا میرے بچیاں نو روٹی کھلا دے یا اللہ جڑا اس ویلے میرے بچیاں نو روٹی دے وے یا اللہ میں جنت اس نو پچھا رکھے ادھر دعا ختم ہوئی ادھر کنڈا کھڑکیا دیکھیا عبد الرحمان بن عوف ایک تھال کھانے دا بھریا لے کے کھڑے عرض کی تھی یا رسول اللہ جیسی یہ کھانا پکایا تھی میں کیا حضور کی خدمت درج کرا یہ سنت صرف صحابہ نے یہ نہ ادا کریا کرا تو دا حکم نہیں یا تو بھی ہے کدی اپنے علماء دی کدی اپنے مشائق دی تسی بھی اس طرح دعوت کر دیو نہیں ہوں ہستے نے بیٹھے تسی بھی کدی اس طرح ہدیہ پیش کر دیو یہ سارے مسئلے میرے لیے رہ گئے تھوڑے لیے کوئی مسئلہ نہیں تھال پیش کیتا حضرت عبد الرحمان بن عوف نے رضی اللہ تعالی عنہ تے حضور فرما دے نے لیا میاں میں تے اگے انتظار سی حسن حسین نو کول بٹھا کے بی بی نو کول بٹھا کے کھلایا تے رجایا نالے حضرت عبد الرحمان بن عوف نو جنت دی بشارت دیتی میرے مصطفیٰ نے کنے بندے ہو گئے چھ حضرت عمر نے فرمایا نا چھیا جو جنو منتخب کر لو وہ میری جگہ بیٹھ جائے گا چھیا جو پہلے ایک نے وڈرا کیتا دوسرے دے اکھ اونے اودے اکھ جو نے اودے اکھ تھا کہ علی دا نام پہلے سی جدو حضرت علی دی باری آئی آپ اٹھ کے حضرت عثمان دے ہاتھ تے ہاتھ رکھ دیندے کیڑا عثمان جہد واسطے میرے حضور نے حدیبیہ تے بیعت لئی 1400 صحابہ تو اور اپنے سمیت فرمایا کہ اج جدوں تک حضرت عثمان دا بدلہ نہیں لواں گے محمد واپس نہیں جائے گا صلی اللہ علیہ وسلم قربان جاواں متفقہ طور تے تیسرا خلیفہ مسلمانہ دا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ سب صحابہ او چھیاں دا بوڑی ایدے تے متفق ہو گیا خلیفہ بن گئے چند لمحے بعد یا تھوڑی دیر بعد آخر ویلا آ گیا کہ حضرت فاروق اعظم جیسا جرنیل سنو ذرا کلیجے تے ہاتھ رکھ کے جنوں کوئی ٹاہ نہیں سی سکدا موت نے انہوں بھی ٹاہ لیا جے تو ساری دنیا ڈردی ہے اج موت اودے سر تے بھی آگے کھلو گئی ادھر آواز آ دیا آپ کو ایتھے منگی سی سجنا اللہم ارسلو کا شہادتا فی سبیل کا و وفاتا فی بلد رسول کا ربا منو اپنے یار دے شہر دے اندر شہادت عطا فرمانا عمر شہادت بھی مل گئی ہے تے نبی دا روضہ بھی مل گیا جے
حضرت علی نو پتا لگیا حضرت عمر دی شہادت ہو گئی ہے، اچھی اچھی آنکھیں میرے عمر دے رضی اللہ تعالی نو دے، جس جسد اتر دے کول کھڑے ہو کے فرمان لگے، عمر قسم رب دی جیڑا صحیفہ تو رب دے دربار دے اندر عملہ دا لے کے جا رہا ہے، اے کہاں سے صحیفہ علی کول ہوندا؟ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ نو حضرت عمر دے جنازے تے آندے نے اب کی علی اسلام ہے، فرمایا میں اسلام تے روندا پیا، کسے پوچھے حضرت تے عمر دا جنازہ ہے، فرمایا عمر دا نہیں اج اسلام دا جنازہ، جڑا اج تلوار لے کے کھڑا سی کہ جی نے آخیا میرے حضور دنیا تو چلے گئے، جڑا منتا ہی نہیں سی، اج موت دیا بوجھ، اج آرام فرما رہے ہیں، جی تو ساری دنیا ڈر گئی کہ عمر تلوار کڈی بیٹھا ہے، کہ جی نے آخیا کہ محمد دنیا تو رخصت ہو گیا، میری تلوار او دا فیصلہ کرے گی، اج او بیچار بھائی تے لیٹیا ہوئے تلوار کول بھی نہیں، اج صرف کفن دفن دا سامان ہے، دنیا نو اللہ نے دس دیتا کہ کل نفس ذائقت الموت، وہ بڑیاں بڑیاں کبت والے ہو، اللہ دے سامنے کسی کی کبت نہیں چل رہی، آخر وہ ویلا بھی آ گیا کہ صحابہ اے منظر بھی دیکھ لو، صحابہ حضرت عمر دا جنازہ پڑھ کے تے کتے لے گئے حضور دے روضے تے، سبحان اللہ، کہو عاشق کا جنازہ ہے ذرا دھوم سے نکلے، محبوب کی گلی میں ذرا گھوم کے نکلے، اج مدینے دے اندر شور برپائے، اج جنا محلہ دے اندر حضرت عمر دا نام جاندا سی تے لرزا تاری ہو جاندا سی، اج مسلمان جنا دا عمر دا نام سن دے سن انہاں دے ایمان دا عمر ود جاندا سی، اج او سارے مدینے دے اندر بے ہوشیاں تاری ہو گئیاں نے، اسلام دا جرنیل جلا گیا، اللہ دی حجت چلی گئی، اللہ دے دین دا کائنات دے اندر فرزند چلا گیا، اج مصطفیٰ دی مراد چلی گئی، اج جنے کعبے دے اندر اللہ دیاں نمازاں قائم کیتیاں حجت الاسلام ٹر گیا، اج اسلام بھی روندا پیا ہے، جڑا مینوں سہارے دین والا سی وہ بھی ٹر گیا، کپ کپی دے نال لرز دے ہتھاں نال اتھرواں نال حضرت عمر نو دفن کیتا، وقت ہوندا تے میں تفصیلات دسدا، لیکن اجمالی گل حضور صلی اللہ علیہ وسلم دے پہلو چ پہلے صدیق پہ آئے، ترتیب اس طرح ہے، حضور دا سینہ ہے، حضور دے سینے دے نال صدیق دا سینہ، میں کدی کدی تقریر کرتا ہوں نا، فرمایا سر لایا صدیق دا، کیوں؟ اس واسطے کہ صدیق نے بھی تے حضور دا سینہ کار تے نال لایا سی، نال لایا سی، وہ محبت کار دیاں نال نال چل دیاں رہیاں، وہ پریم تے محبت دیاں فضاواں نال نال قائم رہیاں، ترتیب اس طرح بن گئی کہ حضور دے سینے نال صدیق دا سینہ، آج ایک جڑے دا پتر ہور آ گیا،
دو قبران دے پہلے موجود نے، اج تیجی بھی آ گئی. اودا سینہ صدیق دے سینے نال. ہن میرے سجنوں فیصلہ بادیو، ایک قبر دی جگہ موجود ہے، اج اوتھے سلطنت سعودیا دی، اے بڑے بادشاہ شاہ فہد ہے. اگر ٹین لا لے کہ اے جڑی قبر دی جگہ باقی ہے روضے دے اندر، میں ایتھے دا بادشاہ، مینو دفن کرنا کوئی روک سکدا ہے؟ اونو بادشاہی ہوتی ہے، پولیس ہوتی ہے، فوج ہوتی ہے، حکم ہوتا ہے، جو چاہے کر سکدا ہے. اللہ فرماتے نے اوئے حاکمہ وقت دیا، تیریاں فوجاں دا حکم تیرے جنگلاں چ چل سکدا ہے، تیری پولیس دا حکم جدے دے بازاراں دے اندر چل سکدا ہے، تیرے احکامات مدینے دے اندر چل سکدے نے، پر میرے مصطفیٰ دے گھر تیرا حکم نہیں جے چل سکدا. ایتھے میرا ہی حکم چلنا ہے. پہلے نبی سوئے گا، پھر صدیق سوئے گا، پھر فاروق سوئے گا. ایک جگہ قیامت تک خالی رہے گی جتھے آ کے میرا نبی عیسیٰ پھر مریم سوئے گا. پھر قیامت نو کافلا بن کے اٹھے گا، اگے اگے محمد ہوئے گا، پیچھے ابو بکر ہوئے گا، اور پیچھے عمر ہوئے گا، اس پیچھے عیسیٰ پھر مریم ہون گے. میرے یار ویکھو نقشہ کس طرح دا بن جاتا ہے، اگے قبری والا، پیچھے صدیق، پیچھے عمر، عیسیٰ علیہ السلام. جو کوئی خنزیر دا بچہ اگے وہ حملہ کرے گا تو محمد سنبھالے گا، جو کوئی خنزیر دا بچہ پیچھے وہ حملہ کرے گا عیسیٰ پھر مریم سنبھالے گا. اگلے دی بیوی صدیقہ، پچھلے دی ماں صدیقہ، نہ اگلے دی بیوی دا کوئی مقابلہ کر سکے. مریم صدیقہ اونو بھی حضرت عیسیٰ اما نو بھی صدیقہ کہندے، اور میرے مصطفیٰ دی بیوی نو بھی صدیقہ طاہرہ عائشہ کہندے نے. اگے اگے کملی والا ایدی بیوی صدیقہ، پچھے پچھے عیسیٰ بن مریم ہوتی ماں صدیقہ. سبحان اللہ. اے دونوں نبی پیرا دیندے دیندے میرے ابو بکر دے عمر نو جنت چ لے جان گے. تو سیٹیاں بجاندا رہی، تو کولیاں تے جلدا رہی، تو اگ چ سڑدا رہی، تو اپنے دیوے بجاندا رہی، تو اپنا بیڑا غرق کردا رہی، تو اپنا منہ کالا کردا رہی، تو ماتم کر کر کے اپنا کلیجہ ساڑدا رہی. محمد بھی جنت چ جائے گا، صدیق دے عمر نو بھی نال ہی جنت چ لے کے جائے گا. ہوں دیکھ لو آخری گل، آخ 1400 سال ہو گئے نے دونوں وزیر نال ستے پے، 1400 سال ہے کہ نہیں ستے پے. وہ ایتھے دے اسی سنیا کہ چند دن کوئی گلاب دے بوٹے دے کول رہے تو خوشبو آن لگ جائے، ایتھے جا کے کسی اتر والی دکان دے کول بہ جا، بہ ہی جا اکو دن. کیوں بھائی تیرے کپڑے چ خوشبو آ رہی؟ یار وہ اتر نہیں بیچتا ہوں فلانا پائی، اتے بہ گیا جی انہیں فمبا لا دتا. اللہ تیرے فمبے تینو معطر کرتے نے، تے میرا اتر صدیق دے عمر نو معطر کرے گا. انہاں دی خوشبو دے نال
تیرے خوشبو دے نال تیرا جسم معطر ہوئے گا تے میرے روضے محمد دی خوشبو دے نال صدیق تے عمر معطر ہون گے. اس واسطے سجنا حضرت عمر دی شہادت نے مسئلہ ثابت کر دیتا. قسم رب دی آل بیت انہاں نالوں وڈا ہو نہیں سکدا جڑے اج بھی بیت دے اندر ستے پے نے. بیت دا مانا گھر, بیت دا مانا زور لالا کو پھر مطلب سمجھائے گا. بیت دا مانا بولو گھر چ کون ستے پے نے, گھر کے لائے گھر حضور دا. کو پوچھتا ہے سجنا تو کتے رہنا, میں وزیر دے گھر, تو کتے رہنا میں ڈی سی دے گھر, تو کتے رہنا میں آخر نواب صاحب دے گھر, تو کتے رہنا میں نواز شریف دے گھر. جے رب نے نا دونوں پوچھیا تسی کتے رہندے ہو, کہن گے حضور دے گھر. جڑے حضور دے گھر رہندے نے آل بیت ہوئے جا نہیں, بیت دے اندر رہندے. بیت دا مانا گھر, تے وچ رہن والے کون, گھر والے خوشبواں والے عزتاں والے عظمتاں والے شہادتاں والے, تے جے گل مکانی ہوے تے محمد والے صلی اللہ علیہ وسلم. اس گھر دیاں شاناں سرکار فرما دے نے اتنیاں اچیاں نے اس گھر دیاں شاناں کہ رب دی ترتے تے اور آسمان تے محمد دے گھر دی زمین جیسا کو کھتا ہی نہیں. واخر دعوانا ان الحمد للہ. سيد الرسل وخاتم الأنبياء اللهم صل على روضة محمد وصل على بلد محمد في البلاد صلاة تكون للنجاة وسيلة ولعلو الدرجات كفيلا. صلاة تهلئ بها العقد وتفرج بها الكرب يا رب صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذي إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى صدق الله مولانا العظيم. درود شریف سب پر. صدر محترم, قابل احترام بزرگوں, بھائیوں, نوجوان ساتھیوں,
میں تو بعد انشاءاللہ فاضل خطباء اور علماء تشریف لان والے عصر دی نماز دا وقت بھی زیادہ تو زیادہ مؤخر کی جائے تو 5:30 بجے پڑھ لینی چاہیے. اس اعتبار 45 منٹ نے جنہ دے اندر میں اپنے مضمون نو انشاءاللہ تفصیل نال تے نہیں اجمالن اس طرح پیش کرنے کی کوشش کروں گا اپنے خدا دے فضل اور اس دی عنایت خاصہ دے نال کہ کم از کم جڑا مسئلہ اس آیت دے اندر بیان کیتا گیا ہے او دا تھوڑا جا خلاصہ تہاڈے ذہن دے اندر ہے. معراج شریف علماء تو تساں سنتے رہندے ہو نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حیات طیبہ دا ایک بہت بڑا اعجاز ہے. جس طرح اللہ نے اپنے محبوب نو سارے جگ نالوں اچا تے سچا بنایا اسی طرح اللہ نے جیڑے جیڑے چیز اپنے محبوب نو عطا فرمائی او بھی اچی تے سچی عطا فرمائی. میں اگر اسے نقطے تے بیٹھا رہا ہوں تو میں سمجھدا کہ میں اپنے موضوع نو اجمالی رنگ دے اندر بھی عرض نہیں کر سکوں گا. اللہ نے اپنے محبوب نو معراج عطا کیتا اعجاز عظیم عطا کیتا اور اتنی تفصیلات دے نال عطا کیتا 14 صدیاں ہو گئیاں زباناں میرے محبوب دے معراج نو بیان کر دیاں زباناں دے قوت فصاحت و بلاغت ختم ہو گئی لیکن میرے محبوب دے معجزہ معراج دا ذکر حالے تک ختم نہیں ہو. میں اس وقت تانوں معراج دے اس حصے دا ذکر نہیں سنانا جیڑا فرشاں تے ہویا. اس حصے دا تذکرہ بھی نہیں کرنا جیڑا امی ہانی دے گھروں شروع ہویا. میں سامعین گرامی قدر نوں اس مقام تے بھی اس وقت نہیں لے جانا جتھے براق میرے محبوب دے انتظار تے کھلوتی. میں معراج دے اس تذکرے وال بھی تہاڈی توجہ مبذول نہیں کرانی جس وقت میرے محبوب دا شرح صدر کر کے زمزم دے پانی نال دل نو دھو کے جواہرات دا تھال پریا میرے محبوب دے سینے وچ رکھ کے چکے صدر فرمایا جا رہا. میں ادوں دا ذکر بھی نہیں کرنا جدوں میرا محبوب براق تے سوارے تے نوریاں دا سردار اودیاں رکاباں پکڑ کے تے نال نال جا رہے. میں ادوں دا ذکر بھی نہیں کرنا جدوں میرا محبوب بیت المقدس پہنچیا
124,000 نبی پہلے ہی اللہ نے استقبال واسطے جمع کر کے ملوہ نے موڑ دے لوگاں نو دس دیتا کہ میں اپنے محبوب نو اکو دفعہ لے کے گیا، سوارے بھی بادشاہی بھیجی تے استقبال بھی ٹھاٹ واٹ دا کرایا، شہانہ کرایا، نبیاں نو بھیج کے کرایا تاکہ دنیا نو پتا چل جائے کہ جدوں تک نبیاں دی استقبالیہ کمیٹی نہیں بنائی جائے گی میرے مصطفیٰ نو نہیں بلایا جا سکتا. میں دا ذکر بھی نہیں کرنا، میں اس اذان دا ذکر بھی نہیں کرنا جڑی اذان جبریل نے اس دن آکھی جدو 124,000 انبیاء تشریف رکھ دے سن. میں اس مسلے دا ذکر بھی نہیں کرنا جس مسلے تے کھلو کے میرے آقا نے 124,000 انبیاء دی امامت بھی کیتی، سیادت بھی کیتی، قیادت بھی کیتی. میں تہانوں اس درمیانی رستے دا تذکرہ بھی نہیں کرنا جیڑا رستہ بیت المقدس تو سیدھا ہی آسمانہ ول جاندا. میں تہانوں اس فرشتے دیاں گلاں بھی نہیں سنانیاں جس فرشتے نے جبریل نو پوچھیا کون، انہیں آخیا آنا جبرائیل، فرمایا ماما کا تیرے نال کون ہے، انہیں آخیا محمد، انہیں آخیا مینو بھی رب نے ایو کیا سی کہ میرا مہمان آ رہا ہے جیدا نام محمد ہے، فرشتیا جدو او عرشاں دے ول آوے پہلے آسمان تے قدم رکھے اپنے نوری پراں دے قدم بچھا او دے قدمہ دے ہیتھا نوری بر پر بچھا دے تاکہ دنیا نو پتا چل جائے کہ نور پر بچھا دے تے بشر قدم رکھ دے. اور تو پہ آئے دروے پاکستان میرے ال ویکھ کے میری مختصر تقریر سننی ہے. صوفے صافے ادھر ادھر نہ ویکھن، ہما تن متوجہ، میں تے تہاڈے چہرے چو مضمون چننا تے مضمون بھی ہو جنہیں حداں مکاتیاں، جنہیں نکھیڑے کر دیتے، جنہیں دودھ وکھرا کر دیتا، پانی وکھرا کر دیتا، زندیک وکھرا کر دیتا، صدیق وکھرا کر دیتا. سبحان اللہ، کہہ ذرا بابا میں تینوں نہ پہلے آسمان تے کھڑا رکھنا، نہ دوجے تے، نہ تیجے تے، نہ چوتھے تے، نہ پنجویں تے، نہ چھویں تے، نہ ستویں تے. میں تینوں اس سٹاپ تے لے چلدا، اس حد تے لے چلدا، اس مقام تے لے چلدا، اس جگہ لے چلدا، اور اس سٹیشن تے لے چلدا، اس پلیٹ فارم تے لے چلدا